السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ کون آیا جتے آیا بہاراں مسکرا پیا۔ مولوی صاحب تیرے لالا پیارے نے شہزاد اسلم صاحب ہن میری مان لو، ایتھے آ جاؤ، اب پیچھو تھوڑے تھوڑے اگے ہو جو نا، پانچ پانچ تھوڑا تھوڑا اگے ہو جو، قدم اگے ہو جو، اللہ تعالیٰ سارے جزا خیر اگے قریب آ جو، ایتھے نیڑے ہو جو یار، نیڑے ہو جو، اٹھ پو اٹھ پو اٹھ پو، جڑا ایتھے قریب آئے اللہ نے مکہ بخاوے، اللہ مدینہ بخاوے۔ آئے تے سون دی نا آواز یا انہوں پرہ کر چھوڑو جن کڈن ڈے، کیونکہ اے کر کے مطلب ایک بڑا سونا ساؤنڈ ہے، بارہ آنے کے میرے انہوں پرہ کر دیا۔ کون آیا جتے آیا بہاراں مسکرا پیا۔ پڑھو میرے نال۔ کون آیا جتے آیا بہاراں مسکرا پیا۔ سارے پڑھو نا۔ کون آیا جتے آیا بہاراں مسکرا پیا، کھلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیا۔ او جناراوا تو لنگ گئی، جناراوا تو لنگ گئی، سواری پیر مدنی دی، او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں، او راواں بن گئیاں جنت۔ سارے پڑھو تو اللہ دی قسم سارے اچھی پڑھو۔ راواں بن گئیاں جنت فضاواں، او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں۔ او بڑی کمزور سی ٹاچی سواری پیر مدنی دی، بڑی کمزور سی ٹاچی سواری پیر مدنی دی، حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں۔ اور رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدو سارے سو جاندے، اکو جاگدائی پروردگار راتی۔
آواز سادہ کر دے، بالکل سادہ کر، ٹوٹاں بند کر میرے پرا، بالکل سادہ، بالکل ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ، نبی پاک دا نام ہے، ذرا اچھی پڑھو نا درود، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ آج دی عظیم و شان سالانہ کانفرنس محترم مولانا بلوچ صاحب، مولانا عمر فاروق شاکر صاحب و دیگر علماء کرام، مولانا نذیر احمد شاکر صاحب، عبد المتین صاحب و دیگر احباب، میں سب واسطے دعا کرنا مسجد انتظامیہ، مسجد پنڈ دے نمازی، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ میرے تو متصل بعد حضرت مولانا محمد یوسف پسروری صاحب، انہوں دا انشاءاللہ خطاب خاص بھی ہوئے گا، خطاب عام بھی ہوئے گا، فعل وقت میرا ہوئے گا۔ تو جو میرے وال کیجئے، نبی پاک نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے نا، فقط ایک حدیث، کوئی دو نہیں، کوئی پانچ نہیں، کوئی 10 نہیں، فقط ایک حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کر لیندہ ہے، عمل کر لیندہ ہے، دوسرے نمبر تے، پھر تیسرے نمبر تے اگے پہنچا دیندہ ہے۔ آپ نے دے واسطے بڑی وڈی دعا کی تھی۔ تسی کہو کہ مولی صاحب تو دماغ تے خراب نہیں، بھی جناب دا وقت تے 15 صدیاں پہلے گزر گیا ہے، تے جناب دی منگی ہوئی دعا سانو آج بھی گناہگار امتیاں نو مل جائے گی؟ ہاں ہاں ملے گی۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنان لگا، آپ فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچائے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا، فرمایا نظر اللہ، اللہ پاک میرے ایسے امتی دے چہرے جو تر و تازہ رکھے۔ سبحان اللہ۔ میرے بھائیو، خوشیاں چ اپنی مرضی کرنی، نہ غمیاں اندر اپنی مرضی، نہ نماز اندر اپنی مرضی۔ خوشی آئے تے شکر، غمی آئے تے صبر، اور پھر نمازاں، یعنی کہ ہر شعبے اندر گل کی نہیں مننی ہے اللہ تے اس دے رسول دی۔ میری دعا ہے کہ میں چاند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، نا یہ نہیں نا پیار ہے، جنہ پیار ہے نا اونا اچھا درود پڑھو، محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ سبحان اللہ۔ توجہ، میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن ہے۔ اللہ فرماندے نے لوگو گل سنو نا، میں تواڈا رب بولنا پیا وا اور اپنے نبی دی زبان وچ بولنا پیا۔ فرمایا وما آتاکم الرسول فخذوہ، جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے، جنہ چیزاں تو جنہ کامات تو میرے نبی نے منع کیتا ہے منع ہو جاؤ۔ تے وَاتَّقُوا اللَّهَ وَاتَّقُوا اللَّهَ، تے لوگو رب دا واسطہ جو کم نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے اللہ دے پیغمبر بھی نہیں دیتا۔ سونے ہن نمازاں دا حال ویکھ لو، کئی تے ساڈے ویر نماز ہی پڑھ دے کوئی نہیں، کئی تے نماز دا طریقہ سکھ دے کوئی نہیں۔ یاد رکھو نماز اوہی پاس ہوئے گی جڑی نماز میرے پیغمبر نے پڑھی گئے، جڑی نماز مکے اندر پڑھی جاندی ہے، جڑی نماز مدینہ منورہ اندر پڑھی جاندی ہے۔ اختلاف پان دی لوڑ کوئی نہیں۔ اوے سونےو، نماز سنت دے مطابق ادا کرانگے تے تائیں ثواب ملے گا۔ میرے پیغمبر فرماندے نے بعد ویل للمصلین، میرے نبی تے قرآن آیا، فرمایا پہلے نمازی
نمازیاں واسطے ہن کنا نمازیاں واسطے ویل فرمایا جڑے نماز اندر سستی کردے نے تے کمی بیشی کر جاندے نے سنتوں ہٹ کے نماز پڑھنے میرے پیغمبر علیہ السلام دا فرمان ہے آپ فرماتے نے سلو سلو انج نماز پڑھو جویں تسی میرے میں محمد نو پڑھ دے ہاں ویکھیا ہے اور امت دے درمیان اختلاف پہ گیا ہے بریلوی بھرا کہندے نے رفع یدین نہیں کرنی چاہیے رفع یدین نہیں کرنا تے جناب سینے تے ہاتھ نہیں بننا او سونےو گل سنو نا رفع یدین میرے نبی دی سنت ہے بولو رفع یدین میرے پیغمبر دی سنت ہے رفع یدین نہیں کرنی چاہیے لیکن سونےو گل سنو نا ساڈے اہل حدیث اسی کہ نہ رفع یدین نال نماز پڑھنی چاہیے امت دے درمیان اختلاف پیدا ہو گیا ہے اس اختلاف دا حل کتھوں ملے گا اس اختلاف دا حل پیغمبر دے قرآن پیغمبر تے نازل ہونے والے قرآن تو ملے گا اور جناب پیغمبر دی حدیث تو ملے گا اور سونےو اختلاف پہ گیا رفع یدین کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے آؤ پیغمبر دی حدیث کو پوچھ لئیے آپس اندر لڑنا نہیں بولو آپس اندر لڑنا اور آؤ میں پیغمبر دا فرمان سناوا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث ہے میرے پیغمبر رفع یدین جدوں میرے پیغمبر نماز شروع کریا کردے سن تے کنا دے دو تے یا جناب کندیاں دے برابر دو میں ہاتھ چوکے رفع یدین کریا کردے سن میرے پیغمبر اینج نہیں سن کریا کردے اینج اویندے ہو اینج کردے نا اللہ دے نبی میرے علماء میرے شیوخ بیٹھے نے پوچھو میرے پیغمبر ہاتھ کندیاں دے برابر چک دے سن نبی علیہ السلام نے رفع یدین کر کے نماز پڑھ کے اور میرے پیغمبر دیئے مظلوم سنت جدہ انڈیا کے اندر پاکستان اندر تسلیل ہو رہی ہے تے اختلاف سونیا حال دا رب جے تے پیغمبر دا کلمہ پڑے ایمان پیغمبر دا فرمان ہن اختلاف پیدا ہو گیا ہے جناب سینے تے ہاتھ نہیں بندھنے چاہیے ساڈے جناب دیوبندی ساڈے جناب بریلوی بھرا کہندے نے سینے تے ہاتھ بن کے نماز نہیں پڑھنی چاہیے اسی اہل حدیث کہنے ہاں سینے تے ہاتھ بن کے نماز پڑھنی چاہیے کیونکہ ساڈا ایمان ہے کہ اے میرے پیغمبر دی سنت بولو میرے نبی دی سنت ہے آؤ سونے اختلاف پیدا ہو گیا ہے سینے تے ہاتھ بن کے نماز پڑھنی چاہیے کہ نیچے بن کے پڑھنی چاہیے ردوہ الاللہ جدو دین میں اختلاف پیدا ہو جائے لڑنا نہیں آؤ پیغمبر دی حدیث کو پوچھئے میرے پیغمبر علیہ السلام نے نماز پڑھئے سینے تے ہاتھ بن کے اللہ ساتھ رہے گی سجا ہاتھ اتے بننے آئے تے کھبا نیچے اللہ ساتھ رہے گی کتھے میرے پیغمبر نے بن کے نماز پڑھئے بولو جاؤ جاؤ پوری روئے زمین تے میرے پیغمبر دی ایک حدیث ایسی لے کے آؤ کہ میرے پیغمبر نے رفع یدین تو بغیر نماز پڑھی ہے آؤ وہابی تے سنی تے بریلوی بھائیو سنن والیو میں اتنا بڑا پیغام دینا چاہنا مگر میرے پیغمبر نے رفع یدین تو بغیر نماز پڑھی ہے سینے تے ہاتھ بن کے نہیں پڑھی اگر میرے پیغمبر نے نیچے ہاتھ بن کے نماز پڑھی ہے ہاں سنو سنو اللہ اتھوں میں نو ممبر تو لینا نصیب نہ کرے آؤ توجہ میرے پیغمبر نے رفع یدین کر کے نماز پڑھی ہے اور پوری زندگی دے اندر ایک نماز بھی میرے پیغمبر نے رفع یدین تو بغیر پڑھی کوئی نہیں اگر میں جھوٹ بولا تے مینوں تو اللہ ممبر تو لینا نصیب نہ کرے سونیو وما آتاکم الرسول پڑھو نیت وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ
ہن اختلاف تیسرا پیدا ہو گیا ہے کہ جناب آمین اچھی کہنی چاہیے کہ نیویں کہنی چاہیے. اسی کہنے آمین اچھی انداز نال آمین دا وعدہ بلند کرنا چاہیے. بریلوی بھرا کہندے نے آمین کہنی نہیں چاہیے. آؤ پیغمبر دی حدیث دے کولوں جناب اس مسئلے تے اختلاف دا حل لبھیے. صحیح حدیث ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام جدوں صحابہ کہندے نے نبی پاک والزوالین کہندے سن اسی اچھی آمین کیا کردے ساں. مدینے تے مکے دیاں پہاڑیاں بھی گج جاندیاں اور میرے پیغمبر فرماندے نے جدوں بندے آمین کہندے نے اے نال آسماناں دے فرشتے بھی آمین کہندے نے تے جدی فرشتیاں نال آمین مل گئی ہے اللہ پاک نے او دے زندگی دے گناہ ہی معاف کر چھڑے نے. ہوندا نا تیسرا اختلاف ہے مسئلے دا حل کتھوں ہویا رب دے قرآن کولوں ہویا ہے. بولو کتھوں ہویا ہے رب دے قرآن کولوں ہویا ہے. تے ہن اگے آ جاؤ بندہ مر جائے تے پھر بندے نو وڈیاں وی کرنا ہے. کل بھی کرنے نے ساتے بھی کرنے نے چاڑیے بھی کرنے نے. وہابی سنی بریلوی جھگڑا نہیں گل میں ایمان دی کر رہا. یقین جانو میرے پیغمبر نے کھان پین والی چیز تے دم کیتا کوئی نہیں. اللہ دے نبی نے کھان پین والی چیز تے پھوک مارن تو منع کیتا ہے کہ نہیں؟ لو جی ایک خاتمہ ہو گیا نا ایک پاسے دا پورے دا پورا ہی پراگا گیا. دعا کرو اللہ پاک سانو بدعتاں نو محفوظ فرمائے آمین کہہ دیو. تے مولوی ممبراں تے چڑھ کے پڑھدے نے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر بدعت گمراہی ہے ہر بدعت دا ٹھکانہ جہنم ہے. تے سونےو مولوی نو کہو مولوی جی رب دا واسطہ ہی ذرا ترجمہ تے کر. مولوی زہر دا پیالہ تے پی سکدا ہے لیکن دا ترجمہ نہیں سنائے گا کیونکہ مولوی دا ٹکر بند مولوی دا پیٹ خالی رہ جاندہ ہے. حضرت یزدانی شہید کہہ دیو رحمت اللہ علیہ. یزدانی صاحب آمدے نے جدوں کر دینا نا کل ساڑھے پرا جدوں کل دا وقت آبے نال کوے جناب سارے پرا آگئے دوست آگئے رشتہ دار آگئے نکاح گوشت بھی رکھو بڑا گوشت بھی رکھو قورمہ بھی رکھو تے نال ایک پانی دا جگ بھی رکھ دو. تے مولوی صاحب نو کہو آؤ ختم شریف پڑھو ختم پڑھے گا مولوی. تے نال جناب مولانا نو کہہ دے مولوی جی اب وڈا گوشت بھی غریباں واسطے ام نکاح بھی غریباں واسطے پھرنی بھی غریباں واسطے تسی پانی دا جگ پیو. جدو ساتواں آبے ادو بھی نکاح تے وڈا گوشت سارا جناب سارے لوازمات پکا کے رکھو نال پانی دا جگ بھی رکھو. مولوی جی غریباں واسطے تسی پانی دا جگ پیو. جدو آبے چاڑیا نکاح پڑا گوشت پکاؤ تے رکھو نال پانی دا جگ رکھو. کہو مولوی جی رب دا واسطہ جے تسی یہ کم کیتا ہے تسی پانی دا جگ پیو. جدو 40 جگ مولوی دے ٹھڈ وچ گئے جے ختم دا نام لے گیا تے مینوں نہیں میں تھا بالیا جے. بدعت نبی پاک فرماندے نے بدعتی ایسا گندا بندہ ہے جنوں رب توبہ دی بھی بولو توفیق دیندا کیونکہ جو نے بدعت نو بدعت سمجھنا ہی نہیں تے توبہ بولو بدعت نو گناہ سمجھنا ہی نہیں تے بولو نے توبہ کرنی انہیں توبہ نہیں کرنی. دعا کرو تے قیامت دا دن ہے. میرے پیغمبر فرماندے نے بڑے سونیاں چہریاں والے قیامت والے دن آن گے جنہاں دے 5 کلیام چمک دے ہون گے. جدو قریب آن گے تے اللہ دے پیغمبر فرما رب کہے گا سونیا نبی پاک فرمان کے سونیا اے ربا اے تے میرے نے. اللہ فرمان کے سونے آئے تیرے نہیں. اللہ انہاں دے 5 کلیام تے چمک دے پہنے. فرمایا نہ سونیا اے تیرے نہیں. انہاں نے تیرے جان تو بعد تیریاں نمازاں بدلیاں. انہاں نے تیرے جان تو بعد تیرے روزے بدلے. انہاں نے تیرے جان تو بعد تیرے اعمال نو بدلیا. انہاں نے تیرے جان تو بعد تیریاں حجاں تے صلاتاں بدلیاں. انہاں نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ بدل کے رکھ دیتا. دین بدلیا تے انہاں بدلیا. نماز اندر تک
तखफीफ कीती ते इन्ना कीती, अदाना लमियां चौड़ियां कीतियां ते इन्ना कीतियां। ते मेरे पैगंबर फरमाणगे जदों मैनू रब उन्हां दी करतूत दसेगा मैं कहांगा सोहकन सोहकन जाओ दफा हो जाओ, दूर हो जाओ, मेरियां नजरां तो दूर हो जाओ। ओए सोनियो मैं पूछना चाहना वा जे क़यामत वाले दिन मेरे तुहाडे विचों नबी पाक अलैहिस्सलाम ने किसी नूं कह दिया सोहकन जा दफा हो जा, दूर हो जा, दस साडे पल्ले की रवेगा। दुआ करो अल्लाह पाक सानू सारियां नूं बिदतां तो महफूज फरमाए। अगले दिन एक भरा है साडा, ओदी अम्मी मर गई, फौत हो गई। दुआ करो अल्लाह पाक जिन्हां दियां मावां फौत हो गईयां अल्लाह दर्जे बुलंद फरमा दे, जिन्हां दे बाप फौत हो गए मां बाप दियां कब्रां जन्नत दियां क्यारियां बना दे। ओ मेरे कोल आ गया कहंदा मौलवी जी रब दा वास्ता जे ए ते दसो कुल किधरे है ने कि नहीं, साथे ना ते मेरा बेड़ा गर्क करके रख देता है। दुआ करो हुण 10 साल मेरा अब्बा ना मरे, 10 साल मेरा अब्बा ना मरे। ओ मैं की होया अल्लाह दे बंदिया, कहंदा मैं कर्जे चुक के देगां पकाइयां, मैं सारा कुछ किया। उन्होंने कहा नेकी नहीं ते 40 दिन मौलवी नूं रोटी भी देनी है, 40 दिन हले मैं मौलवी नूं हले मेरे पता नहीं घर पकनी है कि नहीं पकनी, हले मौलवी हरी 40 दिन मेरे बूहे थे ने। और सोने जदों बंदा दीन तो दूर हुंदा रब इंज जलील करदा है, रब इंज जलील करदा है। कोई वहाबी नहीं, कोई सुन्नी नहीं, कोई जनाब देवबंदी नहीं, गल मननी है कुरान दी ते मेरे पैगंबर दे। ये ते गल होगी ना सुन्नत वाली नमाज दी। ते जे मैं तुहानू नमाज दी जल्दी, अल्लाह जानदा कई नमाज पढ़ते ने बैठकां कढ़दे ने, बैठकां अल्लाह जानदा। मैं अब गया मुल्तान दे अंदर, उत्थे मैं नमाज पढ़ी ते शेख साहब उत्थे कोई बाबा जी पे नमाज पढ़न, अल्लाह जानदा है मैं सही गल करन दिया, बाबा जी मेरे नाल नमाज पे पढ़न। मैं खले फातिहा पढ़ी है ते बाबे होरां ने 4 रकातां पढ़ लियां ने, मैं फातिहा पढ़ी है बाबे होरां ने 4 रकातां पढ़ के परां कीतियां। जे बंदा एवें दी नमाज ते बंदा ना ही पढ़े तो चंगा है। इंज हुंदा कि नहीं हुंदा, बोलो तो सही ना। ओए सोनियो बोलो की हो गया जे, बोलो तो सही। इंज हुंदा कि नहीं, बैठकां कढ़दे ने, बैठकां नमाज दा जनाब, नमाज नूं नमाज दे अमल नूं ज़ाया करके रख देंदे ने। ना सोनिया मेरे पैगंबर फरमाते ने जल्दी नाल काल नाल नमाज पढ़ियो, आसमानां वाल उठाई जाती है ते उस नमाज दा रंग स्याह हो जाता है। फिर उस नमाज बंदे वास्ते बददुआ कर दिए, अल्लाह जिवें ने मैनू खराब की तैनू भी खराब कर दे, जिवें अल्लाह ने मेरियां कदरां नहीं कीतियां दियां भी कदरां खत्म कर दे। फिर इहदी नमाज दे मुंह ते मारी जाती है। सोहणियो ऐसी नमाज पढ़न दा फायदा की है? आओ अगे तवज्जो फरमाइए। मेरे उलमा बैठे ने ते मैं जनाब जिम्मेदारी नाल गल पिया करना वा। साडे भाभी भी शिरक करदे ने, साडे भाभी भी करते हैं। आओ मैं साबित कराना। नबी पाक फरमाते ने जिन्हें तवीज लिखिया ते बनिया उन्हें शिरक किया है। साडे मौलवी लिख लिख देंदे ने, लिख आ 5000 का जे, आ 1000 का जे। मेरे पैगंबर फरमाते ने जड़ा बंदा कुरान का तवीज लिखता उन्हें छोटा शिरक किया, छोटा। दसो इत्थे रोइए ना ते की करिए? जिस उलमा ने दीन समझाना सी वही तवीत लिख लिख पे देंदे ने। दुआ करो अल्लाह पाक सानू समझ दे, आमीन कह दे, उची कहो आमीन। ते अज तो बाद तवीत लिखाने मेरियां मावां भैणां सुनदियां पईयां, मेरी माओ भैणों काबले कदरो, तुसी रब दा हथ बन्ने तुहाडे अगे, किसी मौलवी कोल ना जाओ अज तो बाद। मेरे पैगंबर ने फातिहा पढ़ी है। जदों कोई परेशानी कुरान पाक दी रूहानी भी गज़ाए ते कुरान जिस्मानी भी गज़ाए। और गाने सुन वाले रब दा कुरान पढ़, और फिल्मां वेखण वाले रब दा कुरान पढ़। मेरे पैगंबर फरमाते ने जड़ा बंदा सूरह फातिहा पढ़दा, केड़ी सूरत है? सूरह फातिहा। अल्लाह पाक ने फातिहा अंदर रूहानी भी शफा रखी है ते जिस्मानी भी रखी है। मैनू सूरह फातिहा तो एक जनाब वाकई एक जनाब मसला याद आ गया, इख्तलाफ पै गया। साडे बरेलवी ते हंती फरा हंफी फरा कहंदे ने फातिहा नूं पढ़ना नहीं चाहिदा, फातिहा नमाज दे अंदर नहीं पढ़नी चाहिदी। हत्ता के कई जालिम कहंदे ने जड़ा बंदा फातिहा पढ़दा मूंह विच अग पैंदी है, कहंदे ने मूंह विच अग पैंदी है।
اور ظالمہ تینوں اختلاف ہوئے گا فاتحہ نال تے آؤ اختلاف دا حل کتوں کرنا ردو ہو اللہ والا جاؤ اللہ دے پیغمبر والا جاؤ اختلاف پیدا ہو گیا امت دے درمیان فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں پڑھنی چاہیے اللہ دے پیغمبر فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اس بندے دی کوئی نماز نہیں حنفی براوو ایویں نمازاں ضائع کر کے تے قیامت والے دن بربادی نہ لے لو دو اس بندے دی نماز کوئی نہیں اس بی بی دی نماز کوئی نہیں جڑا بی بی بندہ فاتحہ نہیں پڑھدا بولو جڑا فاتحہ نہیں پڑھدا اللہ جاندا ہے تے رفع یدین دیاں حدیثاں بھی سامنے فاتحہ پڑھن دیاں بھی حدیثاں سامنے لیکن جدوں اینک جناب نفرت والی لگی ہوئے گی اے حدیث تے بھی عمل نہیں ہوئے گا کہندا میں اپنے امام دی گل مننی میرے تے فرض ہے امام دی گل مننا گا محمد دی حدیث نال میرا کوئی تعلق نہیں صلی اللہ علیہ وسلم حدیث سچی ہے لیکن میں حدیث مننی شیخ عبدالقادر روپڑی صاحب کہہ دو رحمت اللہ علیہ شاہ صاحب نے واقعہ بھی سنایا ہے تے او شاہ اپنا روپڑی صاحب تقریر پہ کرن تے ایک بندہ منڈا نوجوان او کوٹھے تے چڑھ پہ سنے پیا تے شاہ صاحب نے اپنا روپڑی صاحب مولانا عبدالقادر روپڑی صاحب کہہ دو رحمت اللہ علیہ کہہ دو رحمت اللہ علیہ روپڑی صاحب نے اپنے بیان دے اندر کیا کہ رفع یدین دیاں 400 حدیثاں نے 400 حدیثاں رفع یدین دیاں نے اے مولوی منڈا لتھا تھلے تے سیدھا اپنے مولوی دے کنڈا کھڑکایا مولوی صاحب ادھر باہر نکلو اوابیاں دا مولوی کہندا رفع یدین دیاں 400 حدیثاں نے اے دا جواب دو کہندا جناب ایویں جھوٹ ماردا ایویں 15-20 کو این 15 کو اگر 15 کو 20 حدیثاں نے ہمیں جھوٹ ماردا ہے تے اے کہندا مولانا حدیث تے ایک بھی ہوے تے انہوں مننا ضروری ہے تے 15-20 تے جناب بہت زیادہ نے اے واپس آ گیا ساری رات سوچدا رہیا کہ 15-20 تے میرا مولوی بھی من گیا ہے تے انہیں صبح نماز پڑھی ہے رفع یدین دے نال پڑھی ہے اور سونے مظلوم و سنت ہے جڑی پاکستان دے اندر انڈیا در تذلیل ہو رہی ہے میں پوچھنا چاہنا وہ جڑا نبی دی سنت نو چھوڑ دائے انہوں کوئی حق نہیں اہل سنت سجائے جڑا رفع یدین نہیں کردا انہوں کوئی حق نہیں اہل سنت سجائے جڑا سینے تے ہاتھ نہیں بنتا انہوں کوئی حق نہیں اہل سنت سجائے جڑا آمین اچھی نہیں کہندا انہوں کوئی حق نہیں اہل سنت سجائے اپنے آپ نو کہلائے تے سجائے اپنے چہرے تے نا وہ سونے ہو جب تک زمین تے زمائے او مکہ مکرمہ دے اندر آمین اچھی ہوندی پئی ہے کہ نہیں سینے تے ہاتھ میں گیا عمرے تے رمضان دے اندر اللہ تو انو بھی لے جائے اچھی آمین کہو تے مکہ مکرمہ دے اندر مدینہ منورہ دے اندر میرے ابا جی دیوبندی نے میرے والد صاحب بولو حافظ عبید اللہ صاحب حضرت مولانا حافظ عبید اللہ صاحب اشاعت تو ہی تو سننا والے نال انہاں دا تعلق ہے او کہری کھڑے میں نو تھے بیت اللہ دے اندر والد محترم نے نا کیونکہ امام صاحب نے 11 رکعتاں پڑھیاں سن حاجی عبدالقیوم صاحب نے والد صاحب نے کہہ رہا وہ تھے ہی ہوندے نے ایک ہی ہے جی بڑی ہے عجیب نے تے خبیث نے تے انہاں نے 20 پڑھیاں ہی کوئی نہیں نہ مکے جدے نہ مدینے 11 رکعتاں پڑھیاں گئیاں نے اے سال 11 ہی مکے تے 11 ہی مدینے ترابیاں دی رکعت 11 تے یاد رکھو اختلاف پہ گیا 20 ترابیاں پڑھنیاں کوئی نہیں کیوں نہیں پڑھنیاں وما آتاکم الرسول فخذوہ ایت پڑھو نا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ سونےو میرے پیغمبر نے اختلاف پہ گیا تے ماں جی عائشہ صدیقہ رابعہ حدیث دے اما فرما دیاں نے میرے پیغمبر نے رمضان تے غیر رمضان اندر 11 رکعتاں پڑھیاں نے 11 رکعتاں میرے پیغمبر دی سنت ہے اور سنو گل سنو نا میرے محبوب پیغمبر علیہ السلام دی سنت تے عمل کرنا ہے 11 تو 12 بھی نہیں پڑھنیاں میرے پیغمبر دی صحابہ پڑھ لو نفل نے تے پڑھ لو جنہ تہاڈا دل کرے پڑھے لیکن جڑیاں خاص کر تراویح نماز تراویح ہے خاص کر
کر جناب میرے پیغمبر دے نال جدا تعلق ہے. آؤ گل سنو میرے محبوب علیہ السلام دے دین نو اج بگاڑیا گیا تے کئیاں بھراواں نے پیغمبر دے دین دیاں مخالفتاں کرن دا ٹھیکہ چکیا ہے. او کئیاں نے حدیثاں نو توڑن مروڑن دا ول سکیا ہے. لیکن یاد رکھو جنہاں نے حدیث دی مخالفت کیتی ہے اللہ نے انہاں دا نام دنیا تو ختم کر دیتا ہے. جنہاں نے پیغمبر دے دین دی مخالفت کیتی ہے انہاں نے دین دا جناب نقشہ بدلیا تے اللہ نے انہاں دا خود دا نقشہ بدلتا. اوے جنہاں قرآن نو چکیا پیغمبر دے فرمان نو اٹھایا تے قرآن نو تے سنتا نال پیار کیتا ہے اللہ پاک نے دی قدر پھر دنیا دے کولوں کرائی ہے. میں اگے بھی تقریر کرنا تھوڑی اگے کرنی والے مکانی کوئی نہیں تے میرا دل کردا ہے تانوں میں نعت نہ سنا دیاں. زندہ میرے بھرا نے ماشاءاللہ ہمیں سنائیے تھے یہ ہوئی نہ سنا دیا میں بھی کیوں جی. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اچھی کہو سبحان اللہ. ہم شہزاد اسلم صاحب میرے سونے ویر ماشاءاللہ آندے نے مولوی بابیاں دے سونے نہیں ہوندے. ویکھو تکو ماشاءاللہ سونے نے کہ نہیں. اب ویکھو ماشاءاللہ. ہمارا داتا خدا اور کیا چاہیے. حالے تو میں تقریر شروع کی تھی یہ تو میرے نال پڑھو سارے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. میرے سونے سارے پڑھو میرے نال جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وگا دے. میں پیسے دیکھ کے نہیں پڑھتا میں تو اٹھا بولنا دیکھ کے پڑھنا. سبحان اللہ سبحان اللہ. ہمارا داتا خدا اور کیا چاہیے. میرے سونے پڑھ دے کیوں نہیں جڑا نہ پڑھے انہاں دا موبائل بند ہو جائے موبائل سم. ہمارا دا اے مٹھی بادوا نہیں بند ہوندا. پڑھو ہمارا داتا خدا اور میں مکہ مکرمہ اندر پڑھ کے آیا. اللہ جان دے مکہ مکرمہ رب جناب بیت اللہ دے سامنے میں پڑھ کے آیا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اور سانو کنجراں تے توڑے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے. اور سانو ڈوما تے ڈرامے تے ڈائیلاگ نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے. یہ سٹیج اہل حدیث دا سٹیج ہے. یہ سٹیج اہل سنت دا سٹیج ہے. یہ تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. کون رہنما جنہ دی فجر آلہ جنہ دی زور آلہ جنہ دی اثر آلہ جنہ دی مغرب آلہ جنہ دی عشاء آلہ جنہ دی ابو بکر عمر عثمان آلہ علی آلہ طلحہ آلہ زبیر آلہ سعد آلہ سعید آلہ بدر والے آلہ خندق والے آلہ حنین والے آلہ. اوہ جنہ دا مکہ بھی آلہ ہے تے مدینہ بھی آلہ ہے. اوہ جنہ دا نوری مکھڑا بیکھنو جنت دیاں خوراں بھی ترس دیاں رہندیاں. رہنما مصطفیٰ پڑھو نا رہنما. میں نا ایک اور اللہ دی حمد سنائیے. مولانا منظور صاحب بھی پڑھ دے نے بیت اللہ دے سامنے. میں نے چاجتے نہیں ہوندہ بڑا میں ایک دو جملے پڑھ دینا. میرے اللہ تو داتائیں سب دا مولا تینو بلایا نہیں جاندہ. تو مشکل کشائے تو کلا تو مشکل کشائے تو کلا. گیت غیرہ دا گایا نہیں جاندہ. او ساری دنیا تیرا رزق کھاوے. او ساری دنیا تیرا رزق کھاوے. او تیرے
घर जरा फर्क ना आवे मोर बुलबुल चिड़ियां चकोरा मोर बुलबुल चिड़ियां चकोरा शाकर साहब मेरा भरावा देख मोर बुलबुल चिड़ियां चकोरा किसा सब दा सुनाया नहीं जानदा खो सुभान अल्लाह जब मौलवी हलाल हो गया उदों कवे अज सुभान अल्लाह उची कहो सुभान अल्लाह मोर बुलबुल चिड़ियां चकोरा मैं एक पासा छड़िया अगला शुरू होने लगा मोर बुलबुल चिड़ियां चकोरा मोर बुलबुल चिड़ियां चकोरा किसा सब दा सुनाया नहीं जानदा अल्लाह फरमाते ने वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह रब दा वास्ता जो काम ना करो जिदा हुक्म अल्लाह भी नहीं दिता अल्लाह ते पैगंबर भी नहीं दिता हुण भाभी भरा ते देवबंदी बराबरे जिन्ने बैठे हो जेड़े भी बैठे हो इत्थे गुस्सा नहीं करना मेरे पैगंबर दी गल मननी है खान पीन दे अंदर भी मननी है गल मननी है नमाज़ां दे अंदर भी बोलो भी गल मननी है नमाज़ां दे अंदर भी गल मननी है जिंदगी गुजारन दे तरीके दे अंदर भी ना हलाल छड़ना है ते ना हराम बोलो खाना है ना हलाल छड़ना है ते ना हराम खाना है एक गल पैगंबर दी कारोबार दे अंदर भी मनो रवायत सही हज़रत जाबर रज़ी अल्लाह तआला नु फरमाते ने मेरे पैगंबर ने फरमाया सूद लैण वाला बंदा सूद लिखण वाला बंदा सूद देण वाला तिने चारे लामती ने बोलो मुसलमानों सूद लैण वाला भी हुण साडी फूक निकलती बोलते नहीं जे सूद लैण वाला भी वाबी सूद लवे वो भी मलून है बोलो देवबंदी लवे बरेलवी लवे जड़ा भी लवे वो कौन है ते अल्लाह जानदा बड़े बड़े वाबी सूद लेंदे जे बड़े बड़े तहज्जुद गुजार दाड़ियां वाले सूद खांदे ने बड़े बड़े सुन्नी साहब सूद खाण के मैं ते पूरे मुल्क पंजाब अंदर एक गल कीती है ते करदा मैं अल्लाह की कसम उठा के कहना मैं ऐसे नमाजियां ते मौलवियां नु जानना जिन्हां सूद ते गड्डियां कढाइयां ने जालमा लैंदा पैगंबर दा नाम है आंदा सूद वाली गड्डी ते डुब के मर जा मेरे पैगंबर फरमाते ने जिस कौम दे अंदर दो गुनाह आम हो जाते ने उस कौम ने अल्लाह दे अजाब नूं दावत दी है जिस कौम दे अंदर दो गलतियां आम हो जांदियां ने उन्होंने अल्लाह दे अजाब नूं दावत दी है और सुनो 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 मेरे पैगंबर फरमाते ने जिस कौम दे अंदर ज़नाकार आम हो जाते ने उन्होंने अल्लाह दे अजाब नूं दावत दी है जिस कौम दे अंदर उमर फारूक शाकर साहब कारी साहब मेरे सोने प्यारे कारी तशरीफ रखो जिस कौम ने अल्लाह ताला जिस कौम ने ज़नाकारी की उन्होंने अल्लाह दे अज़ाब नूं दावत दी है जिस कौम ने सूद खाता है उन्होंने अल्लाह दे अज़ाब नूं दावत दी है मैं पूछना चाहना मुल्क पाकिस्तान दे कलमा गो सूदखोरां नूं तुसीं ज़ालिमो अल्लाह दे प्यार नूं दावत दी है कि अल्लाह दे अज़ाब नूं दावत दी है सूद ते गड्डियां लैंदा दिंदा है सूद ते कमाई कर जिन्हें सूद की रकम नाल अपनी बेटियां सूट बुलाए सूट पहनाए ते अपने घर के अंदर मकानात बनाए उनका ज़नात ते बदकारी दा ये सामने रखना सुनिया गुनाह ते दा जनाब अंजाम भी सामने रख मेरे पैगंबर फरमाते ने सूद दे 73 दर्जे ने बोलो किन्ने दर्जे ने सूद दे 73 दर्जे ने मेरे नबी फरमाते ने जिन्हें सूद खाता जिन्हें सूद ते रकम लई दी उसने सारे छोटे दर्जे का उस 73 दर्जिया छोटा उन्हें गुनाह किया है वो केड़ा गुनाह है मेरे पैगंबर फरमाते ने उस बंदे ने अपनी मां नाल निकाह किया है या जालिमा मन में सूद खाता है या मन पैगंबर की हदीस सच्ची में सूद खाता मेरा रब गया रसूल गया और जिदा रब गया रसूल गया जालिमा तू दस तू केड़े पासे गया
وما آتاکم الرسول، پڑھو نا آیت۔ اور بنیامین صاحب نے مولوی آج کریلے کھا کے آئے، ایک کریلے آنا بات سمجھو تو سننا تے پینا ہی ہے، اے وابیاں تے پھر ٹونڈے ہے۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ جاندا ساڈی وابیاں دی ٹیوننگ ہون والی ہے، سلام لو نا تے ساڈی مولویاں دی ہون والی، مولویاں دی۔ میں نے ایک سونے پرا نے کہا، میں اندر بڑی محبت کرنا ایک مولوی نال، شیخ صاحب میں اندر نام نہیں لیندہ، ساڑی بھی صلاح اندر اندر، تواڈی بھی صلاح ساڑی بھی ہے۔ مولوی نال سلام لیا، میں روز دیاں کیسٹاں سندا سا، تے جدوں میں اندر لاگے گیا تو انہیں دو ٹوٹیاں انگلیاں کر چھڑیاں، اینج سلام لیا۔ اوے اللہ دیا بندیا، او جڑے تینوں ویکھن آئے نے، او جڑے تینوں انہاں نے تو چاج نال سلام ہی نہیں لئی، او انہاں دے دل تے کی گزرے گی؟ تسی آئے جے تے سمیع اللہ ساجد نوں ملنا ہوگے، مولانا یوسف پسروری، مولانا شہزاد اسلم صاحب تے پائی عمر فاروق شاکر صاحب، نذیر شاہ و دیگر علماء، تہاڈا دل ہوندا ہے اسی اپنے دین دے عالماں دے نال سینے نال سینہ بھی لائیے، اپنے مولانا صاحب نال پنجے نال پنجا بھی ملائیے۔ او تو اللہ دے بندیا سلام ہی نہیں لئی، اوے تو سلام ہی نہیں، تیری کرتوت نہیں ہے، تو تقریر کردہ تھکدا نہیں، لیکن تو اپنے مبتدیاں دے نال جنگا رویہ بھی نہیں رکھیا، سلام نہیں لئی۔ مولوی جی بندے دا پتر بن جا، مولوی جی تقریراں کرن لگیا تو سا نہیں لیندا، مولوی جی اپنے علماء دی قدر کر تے اپنے عوام دی بھی قدر کر، صحیح طریقے سلام لے مل اپنے مبتدیاں نو۔ مولوی جی جڑا رب زبان چلان تے قادر ہے، نو بند کرن تے بھی قادر ہے، مولوی جی جڑا رب تیرا گلا چلان تے قادر ہے، اس گلے دی آواز نو بند کرن تے بھی قادر ہے۔ 40-40 ہزار مکا کے آن والیا، مولوی جی جڑا مالک تیرا گلا چلان تے قادر ہے، انو بند کرن تے بھی قادر ہے۔ اوہ پیسے مکا کے کروں ٹرن والے ہو، عبرت دا نشان نہ بند جایا جائے، اے نہ کوئی کہ تیرا دنیا دے اندر نام مٹ جائے۔ جڑا رب دے دین دا وفادار نہیں، پھر رب بھی او دی قدر نہیں کرتا۔ مولوی جی جڑا مالک عزت دین تے قادر ہے، عزت کھو لین تے بھی قادر ہے۔ جڑا بندہ جڑا مالک وڈے وڈے اشتہاراں تے سونے تیرے نام لکھوان تے قادر ہے، تینوں اتھوں کڈھان تے بھی قادر ہے۔ رب دا شکریہ ادا کریا کر کے رب نے تینوں منبر دیتا ہے، اللہ نے تینوں مصلی دیتا ہے، تینوں نبیاں والی ڈیوٹی دیتی ہے، تو چوڑا مارنیاں شروع کرتیاں نے، تینوں پیغمبر علیہ السلام دا منبر ملیا تے تو اپنی سامعین نال سلام لین تو بھی کترانا ہے۔ نا انج نہ کریا کر، اے میرے پیغمبر دا شیوا تے نہیں، میرے پیغمبر دا خلاق کتنا پیارا۔ رمضان دا مہینہ ایک بندہ آیا کہندا سونیا میں لٹیا گیا، میں ماریا گیا، میں ہلاک ہو گیا، میں تباہ ہو گیا۔ آقا فرماتے نے کی ہویا ہی؟ کہندا سونیا روزہ رکھیا سی، بیوی گھر کلی ہے تے روزے دی حالت وچ میرے کولوں غلطی ہو گئی ہے۔ سونے رمضان روزے دی حالت دے اندر میں اپنے اہل دے کول ٹر گیا ماں تے ہن کی کراں؟ فرماندے نے کو غلام آزاد کر دے تے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ تے کہندا سونے غلام کیتھوں، میں تے ماڑا بندہ ماں۔ میرے نبی فرماتے نے 2 مہینے دے روزے رکھ، اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ تے کہندا تے ہوئے گا سونے ایک نب نہیں سکیا 2 مہینے، سونے آئے دی بھی طاقت نہیں۔ آپ فرماتے نے 60 مسکیناں نو روٹی کھوا سونے، میں ماڑا ہاں، توجہ سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ۔ میرے پیغمبر نو کہندا سونے دی بھی طاقت نہیں، آپ دے کول کھجوراں آئیاں، آپ فرماتے نے کھجوراں لے جا اپنے محلے دے غریباں دے اندر کھجوراں بانٹ دے، اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ تے پولا جا منہ کر کے کہندا سونے سارے محلے چ میرے نال وڈا غریب ہی کوئی نہیں، سارے محلے چ میرے نال بڑا غریب ہی کوئی نہیں، میں سب تو ہاں تو ہی ہے جی، میں سب تو زیادہ غریبہ فتبسما۔ تے میرے نبی اس پیندے نے، تسی بھی مسکرا پو، میرے پیغمبر مسکرا پے۔ آپ فرماتے نے جاؤ کھجوراں بھی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا۔ بالمؤمنین رؤوف الرحیم۔
ہاتھ بنے ویکھو بولو سبحان اللہ کہو تہاڈی مہربانی ہے ایک باری پھر کہو سبحان اللہ تے مینوں کتھے یزدانی صاحب یاد ہے دعا کرو اللہ یزدانی دی قبر منور فرمائے یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر مزمل مدثر معلا مقام سے نبی پہ ہو لاکھوں سلام تے کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی بار دیواں وہ حبیب خدا تو میں خدائی وار دیواں حبیب خدا تو میں خدائی وار دیواں اوہ دی جتی تو میں پگوار دیواں عظمت مصطفیٰ شان مصطفیٰ ہاتھوں تو اٹھا کر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان قرآن شان صحابہ تاجدار ختم نبوت حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب سبحان اللہ پھر میں تھے سونے دی تعریف میں بھی کر دیا ہائے ہائے سونے ہوتے پھر تو اڈا بھی نہ لوا جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا بنے اس دی مثل جیڑا جنے اس دی مثل جیڑا